جو آپ سے محو گفتگو تھے، میں پہلے بھی التماس کر چکا ہوں کہ جو آدمی اپنے ساتھ بچوں کو لائے ہیں ان کی ڈیوٹی ہے کہ ان بچوں کو خاموش کروایا جائے۔ محفل کے کچھ آداب ہوتے ہیں، محفل کے آداب کو ملحوظ خاطر رکھتے ہوئے ان بچوں کو خاموش کروا دیں، آپ کی بڑی مہربانی ہے۔ اے بیٹا، اگر آپ خاموش نہیں ہو سکتے تو باہر چلے جائیں۔ تو اس محفل کی کامیابی کے لیے آپ بھرپور ہمارا ساتھ دیں۔ اس وقت آپ کے سامنے ملک پاکستان کے نامور خطیب، شاعر اسلام، خطیب پاکستان، قاری القرآن، واضح شیریں بیان حضرت مولانا احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی دامت برکاتہ عالیہ، وہ آپ کے سامنے جلوہ فروز ہیں۔ میں ان سے گزارش کرتا ہوں کہ وہ آپ سے محو گفتگو ہوتے ہیں۔ جناب قاری القرآن، واضح شیریں بیان، مداح رسول، ثنا خوان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا۔ اللهم نهج لنا سبيلا يهدي إليك، وافتح بيننا وبينك بابا نفد منه وليك، لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم،
بسم اللہ الرحمن الرحیم اذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك أو كما قال الله تعالى في مقام آخر لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا پڑھ کلمہ دل وچ بغض رکھیں تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دمر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ تے جدے خندیاں چوری چور کرے پھر اس نگران دا کی فائدہ جیڑی رب دا قرآن پڑھ دی نہیں اس بیکار زبان دا کی فائدہ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو اپنے گھر مسجد اندر سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نل مل بیٹھن دی جمع ہون دی توفیق عطا فرمائی اللہ رب العالمین ساڈا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے محترم مولانا حافظ محمد ارسلان بشیر صاحب حافظہ اللہ دیگر انہ دے نمازی جماعتی احباب محترم شیخ عبدالرشید صاحب اور دیگر احباب جماعت اللہ رب العالمین شب دی محنت اپنی بارگاہ دندر شرف قبولیت نہ نوازے قرآن پاک دے دو مقاماتوں تو احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی سورۃ الانفطار دندر اللہ تعالیٰ نے قیامت دا ذکر فرمایا اور انسان دی اللہ رب العالمین بے وفائی دا ذکر دوسری آیہ مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے
رسول اکرم نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ بیان فرمائی۔ میں انشاءاللہ ان دونوں مقامات دی روشنی دے اندر تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہواں گا۔ سب تو پہلا سورۃ الانفطار دیاں جو آیات تلاوت کیتیاں نے انہاں دا ترجمہ سماعت فرمانا۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اذا السماء انفطرت، جدوں آسمان پھٹ جائے گا، وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ، جدوں ستارے چڑھ جان گے، وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ، جدوں سمندر بہ نکلن گے، وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ، جدوں قبراں کھل جان گیاں، عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ، ہر بندہ جان لے گا انہیں پیچھے کی چھوڑے آگے کی بھیجے۔ پھر اللہ رب العالمین فرماتے ہیں یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسان تینوں تیرے رب کریم دے معاملے دے اندر کیڑی بات نے دھوکھے دے اندر ڈالیا۔ حالاں الذی خلقک فسواک فعدلک، تیرے رب نے تینوں پیدا کیتا اور برابر برابر بنایا۔ فی ای صورت ما شاء رکبک، پھر جنوں جویں چاہیا اس صورت دے اندر اس شکل دے اندر پیدا کر دیتا۔ اس وقت اس دنیا کائنات دے اندر ارباں کھرباں لوگ زندگی بسر کر رہے ہیں۔ انہاں سارے لوگاں دیاں آپس دے اندر صورتاں میچ نہیں ہوندیاں، شکلاں ملدیاں، الگ الگ اللہ رب العالمین نے صورتاں بنائیاں۔ کسی نو گورا بنایا، کسی نو کاڑا بنایا، کسی نو چھوٹے قد والا بنایا، کسی نو لمبے قد والا بنایا، کسی دے نئے نقش سونے نے، کسی دے نئے نقش ذرا الگ نے، لیکن کائنات دے رب نے صورتاں بنا دیتیاں نے اور سیرتاں دا اختیار اللہ تعالیٰ نے انسان نو دے دیتا ہے۔ صورت پاویں جڈی مرضی سونی ہوئے، اگر سیرت سونی نہ ہوئے تے پھر بندہ پاویں جنہ مرضی سونا ہوئے رب نو چنگا لگدا، رب دی نظر دے اندر دی کوئی اہمیت نہیں۔ مثال دے طور تے اللہ تعالیٰ نے بنی اسرائیل نو بڑا خوبصورت بنایا، سونیاں سونیاں صورتاں، لمبے لمبے قد، بھاری جسامت، باروب شخصیتاں، اور ایسی نسل دے اندروں پیدا ہوئے کہ نبی پاک نے فرمایا کریم ابن الکریم، چار ہستیاں دے بارے، حضرت یوسف، حضرت یعقوب، حضرت اسحاق، حضرت ابراہیم علیہ السلام۔ اس لڑی دے اندروں اللہ تعالیٰ نے بنی اسرائیل نو پیدا فرمایا، سارے خوبصورت، چہرے بڑے جاہ و جلال والے، حسن و جمال والے۔ اللہ رب العالمین نے کلیاں خوبصورتیاں نہیں عطا کیتیاں، انعامات دی بھی بھرمار کی، انہاں نو سائے دی ضرورت پئی۔ اللہ فرماندے نے وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ، بادلاں دا سایہ کر دیتا۔ انہاں نو کھانے دی ضرورت پئی، وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ، اللہ رب العالمین نے من سلوہ انہاں واسطے اتار دیتا۔ انہاں نو پانی دی ضرورت پئی، اللہ تعالیٰ نے 12 چشمے پانی دے جاری کر دیتے۔ انہاں نو راواں دی لوڑ پئی، اللہ تعالیٰ نے پانی تے برج بچھا دیتے، پل بنا دیتے۔ لیکن ایک حکم فرمایا بس ہفتے والے دن مچھلی دا شکار نہیں کرنا،
इन्हां डायरैक्ट अल्लाह की नाफरमानी नहीं की, बल्कि हीले बहाने नाल नाफरमानी की है। बड़े सोहने सन, नबियां दी औलाद सन, सूरतां बड़ियां सोहणियां सन, बस एक नाफरमानी की, सीरत दे अंदर बिगाड़ आया। अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने वलक़द अलिमतुमुल्लज़ीना अतदौ मिनकुम फ़िस्सब्त फ़क़ुलना लहुम कूनू क़िरदतन ख़ासिईन। इन्हां अल्लाह रब्बुल आलमीन दी नाफरमानी की थी, इन्हां सोहणियां सूरतां वालियां नूं अल्लाह ताला ने जलील बंदर बना दिता। एक सिर्फ नाफरमानी की थी, किनियां बोलो किनी? सिर्फ एक। अज मैं अपने गिरबान दे अंदर झांका, सुबह फजर तो लैके इशा तक मैं अल्लाह दियां किनियां नाफरमानियां करना, असी अल्लाह दियां किनियां बगावतां करने। हजरात, रोजाना की बुनियाद ते नौजवान मर्द औरतां आईने दे सामने, शीशे दे सामने खड़े हो जाने, अपने चेहरे की बनावट ते सजावट नूं वेखने, चेहरे दे किसे हिस्से ते कोई दाग धब्बा नजर आए सानू चंगा नहीं लगता। उहदे वास्ते डॉक्टरां कोले जाने, हकीमां कोले जाने, टोटकियां वालियां कोले जाने, यार दाग पै गए ने चेहरे ते, दा कोई हल दसो। ये फिर जेड़ा नुस्खा तजवीज़ कर देंदे ने, भावें कोई डॉक्टर है भावें कोई हकीम है, ये कहता फलां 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 करीम इस्तेमाल करे, 5-7 करीमां दा मतंजन बना लैंदा और चेहरे ते लगा लैंदा। कादे वास्ते? मेरे चेहरे दे दाग साफ हो जान, मेरे चेहरे दियां छाइयां खत्म हो जान, भावें मर्द ने भावें। एक वक्त सी ये सिलसिला सिर्फ बीबियां तक महदूद सी, करीमा आला। फिर सिलसिला आगे बढ़िया, मर्दां तक भी आ गया, तो हुण माशाअल्लाह साढ़े तक मौलवियां तक भी आ गया। असी भी करीमा लाण लगे। चेहरा साफ नजर आना चाहिए, सूरत सोहनी नजर आनी चाहिए, लेकिन सीरत का कोई ख्याल नहीं। फिर करीमा लाइया, चेहरा एडा सोहना बना लिया, अपना ये सोहना चेहरा लैके सूरत लैके लोगों के सामने फिर कहता मेरी सूरत बड़ी सोहनी। सूरत एडी सोहनी है जिवें चन्न दा टोटा हुंदा है, ते सीरत एडी गंदी है, इहदा सक्का बाप इहदी सीरत तो नफरत करदा है। सीरत एडी भैड़ी है, इहदी सक्की मां इहदे तो नफरत करदी। किरदार एडा गंदा है, इहदे नाल रल के जम्मिया इहदा वीर इहदे तो नफरत करदा है, इहदियां भैणां इहदे तो नफरत करदियां ने, इहदे बीवी बच्चे इहदे रिश्तेदार महल्लेदार सज्जन यार इहदे तो नफरत करदे ने। सूरत बड़ी संवार लई, सूरत संवार दियां अल्लाह की कसम सीरत नूं भुल गया इंसान। एक वक्त हुंदा सी इस मुसलमान मर्द औरत दी सूरत वाल तवज्जो घट हुंदी सी, सीरत वाल तवज्जो ज्यादा होया करदी सी। हुण सूरतां वेंदियां वेंदियां सीरत भुल गए। असीं रिश्ता करन भी जाने, सीरत नहीं वेंदे। की वेने आ? बोलो, सूरत ही वेने, सीरत की कोई परवाह नहीं, सीरत की कोई फिक्र नहीं। इहो वजह अज साडियां नस्लां दे अंदर सीरत का नाम ही नहीं रह गया, सूरत ही बस रह गई है। हजरात, सूरतां जिहड़ियां मर्जी सोहणियां होण, सीरतां चंगियां ना होण, कायनात दा रब सूरतां बिगाड़ दिंदे। आइए अपनी सीरत नूं संवारिए, और सीरत नूं संवारन वास्ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी जिंदगी साडे वास्ते बेहतरीन नमूने आइडियल है, उसवे हसन है। अल्लाह दी कसम इस कायनात के अंदर बड़े बड़े नफीस लोग, बड़े बड़े खूबसूरत लोग, बड़े बड़े हसीनो जमील लोग आए। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम तो वध के सूरत दे एतबार नाल भी सोहना कोई नहीं, ते सीरत दे एतबार नाल भी सोहना कोई नहीं। आइए इंशाअल्लाह मैं सीरत सैयदुल बशर सल्लल्लाहु, पढ़ो जरा सल्लल्लाहु। उसी मैनू लगता मेरी तकरीर सुन के परेशान हो गए हो, हैं ढिले ढिले हो, परेशान हो, चेहरे का रंग उड्या उड्या है, इंज करके ना जिमें पता नहीं तुहानू बन के बिठाया होंदा। जरा अशाश बशाश हो के बैठो, तुसीं अल्लाह के घर के अंदर बैठे हो। सही अल जामे की रवायत है, हज़रत सुदई बिन अजलान रज़ी अल्लाह ताला को बयान करते हैं, आपने फरमाया जिहड़ा बंदा अपने घरों अल्लाह के घर मस्जिद के अंदर आंदा है ना, इस इरादे नाल मैं कोई खैर की बात सीखण सिखाण वास्ते जा रहा, अल्लाह रब्बुल आलमीन नूं बंदा एडा चंगा लगदा है, कायनात दा रब इहनूं पूरे हज दा सवाब अता कर छड्डदे। तुसी को आम मजलिस के अंदर नहीं बैठे, बड़ी बाबरकत मजलिस है। और फिर अल्हम्दुलिल्लाह ये मजलिस है
جدے اندر کو دوڑے مائیے نہیں ہونے، جدے اندر کو جھوٹے کسے کہانیاں نہیں ہونیاں، اللہ دا قرآن بیان کیتا جائے گا، نبی پاک علیہ السلام دیاں احادیث بیان کیتیاں جان گیاں۔ ماشاءاللہ شاش بشاش ہو کے بیٹھو، گوڑے چھڑو، بیدار ہو کے اشار ہو کے بیٹھو۔ میں نبی پاک علیہ السلام دی سیرت دے خوالے تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہنا، غور کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ فرمایا تحقیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ، میرے پیغمبر السلام دا بیٹھنا، اٹھنا، لیٹنا، سونا، بیدار ہونا، نبی پاک علیہ السلام دیاں خوشیاں غمیاں، میرے پیغمبر دے لیل و نہار، رحمت کائنات علیہ السلام دی زندگی دا ایک ایک پہلو میرے تواڈے واسطے آئیڈیل تے نمونہ، چند مثالاں نبی پاک دی سیرت دیاں، سنن نسائی دی روایت سیدنا حضرت طارق بن عبداللہ المغاربی رضی اللہ عنہ کو بیان کر دینے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ کتھے سون والا پائی کتھے گا، نبی پاک دا نام سن کے درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نے السلام دے صحابی بیان کر دینے، میرے پیغمبر السلام دے حضرت نبی پاک دے صحابی حضرت طارق بن عبداللہ بیان کر دے رضی اللہ عنہ۔ دی بیس نہ بالکل بند کر دیو، ختم کر دیو بیس، تھوڑا جا ماسٹر کھول کے ہلکی جی کو چلاؤ۔ رحمت کائنات نے السلام دے صحابی فرمان دے نے، نبی پاک نے السلام دے مدینہ شہر دے قریب ساڑھے علاقے دے لوگ، ربضہ جنوبی ربضہ دے لوگ چل دے مدینہ پاک دے قریب آکے نہ ڈیرے لگا لینے، نبی پاک نے السلام چل دے آئے، میرے پیغمبر نے سفید رنگ دا لباس پہنے، میرے پیغمبر السلام آکے قافلے والیاں نو تعارف کر دینے، قافلے والیوں کتھوں آئے ہو، کس گرن نہ لائے ہو، ایک قافلے والے کہن لگے اسی ربضہ جنوبی ربضہ دے علاقے دندروں آئے ہیں، تجارت دیگر نہ لائے ہیں۔ نبی پاک علیہ السلام فرمان دے کی فروخت کرنا چاہتے ہو، کہندے نے اسی اونٹ ویچنا چاہنے ہیں، ایک سرخ رنگ دا اونٹ نبی پاک علیہ السلام نو پسند آ گیا، نبی پاک علیہ السلام نے سودا طے کر لیا، قیمت طے کر لی، اونٹ دی موار پکڑی ہے، آپ فرماندے نے میں تواڈے اونٹ دی قیمت مدینہ پاک جا کے تواڈے تک پہنچا دینا۔ نبی پاک اونٹ لے کے مدینہ پاک چلے گئے نے، بڑی قابل توجہ بات ہے، رحمت کائنات علیہ السلام دے صحابی حضرت طارق فرماندے نے ادھر نبی پاک علیہ السلام ساڑھی اکھاں تو جو لوئے نے، تے ادھر نبی پاک علیہ السلام دے بارے اے قافلے والیاں گلاں کرنیاں شروع کر دیتیاں، اسی جس بندے نو اونٹ دیتا ہے نہ او دا پتہ پوچھیا، نہ او دا نام پوچھیا، نہ او دا ڈریس پوچھیا، ایڈا قیمتی اونٹ دے دیتا ہے، لگدا ہے گھن سانو اونٹ بھی نہیں لبنا تے اونٹ دی قیمت بھی نہیں لبنی۔ پاکستان ہوندا تے واقعہ نہیں سی لبنی، ایتھے لوگ یتیماں دا حق کھادی جاندے نے، غریباں دا حق کھادی جاندے نے، بیوہ عورتاں دا حق کھائی جاندے نے، ایتھے جناب ماڑیاں دی جائیداد تے لوگ قبضہ کیتی جاندے نے۔ میں کہنا نواں اللہ دی قسم صرف اے خنزیر دا گوشت نہیں حرام، بھیڑاں دا حق وراثت بھی، جویں خنزیر دا گوشت کھانا حرام ہے، ایویں بھیڑاں دا حق کھانا بھی ہے، بھراواں دیاں جائیداداں تے قبضہ کرنا بھی، یتیماں دا حق کھانا بھی، ہن ہوے مسلمان تے خنزیر دا گوشت کھاندا،
تے جڑا بھैਣاں دا حق کھاندا کی وہ چنگا کام کردا ہے تے پھر بڑے چاہ نال کہندا حضرت جی میری بھੈਣ نے اپنا حق مینوں دے دتا اللہ واسطے ہے بڑی محبت نال میں کہا تو تے کدی نہیں کیا کہ میں اپنا حق اپنی بھੈਣ نوں دیتا بھੈਣਾਂ ہی دے دیاں نے او بیچاریاں ڈریاں دیندیاں نے کہ انہاں دوبارہ باپ دے دروازے تے نہیں آن دینا ماپیاں دے بوئے نہیں چڑھن دینا اے ڈردیاں دیندیاں نے حق ظالم ہے او بندہ جڑا بھੈਣਾں دا حق کھاندا ہے اللہ اس گناہ نو لوگ گناہ نہیں سمجھدے اس گناہ نو لوگ گناہ نہیں سمجھدے حالانکہ کبیرہ گناہ ہے اور کئی بابے اندے نے اللہ دی قسمیں مرن لگیاں نا پترہ نو ساتھ لے دے نے آجو پتروں گوٹھے لوا لو اے ناوے مرن دے بعد توڑیاں بھੈਣਾں توانو تانگ کرن میں کہا بابا جی یہ بھੈਣاں پاویں تانگ کرنا کرن توانو قبر دے اندر ڈانگا ضرور پین گیا تیاں دا حق پترہ نو دے کے جا رہے ہیں شرم کرنی چاہیے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے بارے ایک گلاں کر دے پہلے کہندے نے ایڈا قیمتی اونٹ دے دتے لگدا اونٹ وی نہیں لبنا تے قیمت وی نہیں لبنی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے ایک گلاں کر رہے نے تے انہاں دے نال ایک بی بی خیمے دے اندر بول کر کے کہندی قافلے والے ہو اس ہستی دے بارے گل نہ کرو بی بی دونوں جاننی ہے کہندی ہے میں جان دی تے نہیں لیکن تسی اس ہستی دے نال اونٹ دی قیمت طے کر رہے سو تے میں اس سونے دا مکھڑا ویکھ رہی ساں او دا چہرہ انج لگدا سی جویں 14ویں رات دا چن ہویا کردا ہے تے میرا ایمان ہے ایڈے سونے چہرے والا بندہ جھوٹا نہیں ہو سکدا دغا باب نہیں ہو سکدا اللہ دی قسم نبی پاک نے صلاۃ و سلام دا رب نے چہرہ ہی ایڈا سونا بنائے لوگ میرے پیغمبر دے چہرے نو ویکھ کے پہچان جایا کر دے سن قرآن اس بات تے کہندے وداعین الی اللہ باذنہ وسراجا منیرا فرمایا سونےو اساں تانوں چمکدا ہویا سورج بنایا نبی پاک دے حسن دی گل میرے پیغمبر دے چہرے دی گل تے دو جملے سماعت فرماؤ اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرات پاک سینہ چہرہ زہا بڑھایا کو سبحان اللہ اچھی کو سبحان اللہ اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرات پاک سینہ چہرہ زہا بڑھایا چن چودویں دے نالو چمکی سونی پیشانی رب نے بنایا سونا مکھڑا دیدا نورانی چن چودویں دے نالو چمکی سونی پیشانی رب نے بنایا سونا مکھڑا دیدا نورانی تک تک کے سونا مکھڑا دکھیاں نے چین پایا نشرات پاک سینہ چہرہ زہا بڑھایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرات پاک سینہ چہرہ زہا بڑھایا ایک اور اخلے دل بولے بڑا سونا ترجمہ کیتا سورت جگانو سونی سیرت قرآن لوگو اچھا تسی بولنا بھی گوارا نہیں کر تیرا مبرہ کو سبحان اللہ میں کہنا چلو کو 10 منٹ تو اڑی تقریر سنن دا تو اڑا موڑ بن جائے تیرا مبرہ کو سبحان اللہ سورت جگانو سونی سیرت قرآن لوگو
فلکوں فرشتے آئے بڑھ کے دربان لوگو صورت جگان سونی